الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھیے سارے حضرات صلاۃ والسلام الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نعمة الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله کیا نمرود نے بابل میں جب دعویٰ خدائی کا کیا نمرود نے بابل میں جب دعویٰ خدائی کا جہاں میں عام شیوا ہو گیا جب خود ستائی کا اندھیرا ہی اندھیرا کفر نے ہر سمت پھیلایا تو ابراہیم کو اللہ نے مبعوث فرمایا اندھیرا ہی اندھیرا کفر نے ہر سمت پھیلایا تو ابراہیم کو اللہ نے مبعوث فرمایا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگوں بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات، اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ فرمایا کتاب دے اندر ابراہیم دا ذکر کرو۔ یا اللہ کیوں ذکر کریے اس دا؟ فرمایا اس واسطے کہ انہو کان صدیقا نبیّا، فرمایا اس واسطے کہ ابراہیم میرا سچا نبی ہے۔ ابراہیم بولو کیسے نبی نے؟ سچے نبی نے۔ فرمایا انہو کان صدیقا نبیّا، ابراہیم علیہ السلام میرے سچے نبی نے۔ گرامی قدر حضرات، اگر اسی کتب تواریخ دا مطالعہ کریے تو پتہ چل رہا ہے کہ اس روئے زمین تے 4 بادشاہ ایسے گزرے نے جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ کتنے بادشاہ؟ سارے بولیے کتنے بادشاہ؟ جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ 4 بادشاہ گزرے نے جنہاں پوری دنیا تے حکومت کی تھی۔ انہاں وچوں 2 بادشاہ مسلمان سن اور 2 بادشاہ کافر سن۔ جڑے بادشاہ کافراں وچوں ہوئے نے، ایک دا نام نمرود سی، دوسرے دا نام سی بخت نصر۔ کی نام ہے؟ بخت نصر۔ اے وہی بادشاہ جن نے بیت المقدس نو ملیا میٹ کر کے رکھ دیتا، تیس نیس کر دیتا۔ دوسرا نمرود بن کنان بن سخاریب، اے حضرت سام بن نوح علیہ السلام دی اولاد وچوں سی۔ اور 2 جڑے مسلمانہ وچوں ہوئے نے، انہاں وچوں ایک دا نام حضرت سیدنا سکندر ذوالقرنین سی اور دوسرے حضرت سیدنا سلیمان علیہ السلام سن، جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ اچھا ایک چیز ذہن دے وچ آ سکدی بندے دے کہ انہاں تے ساری دنیا تے حکومت کی تھی ہے تے ساڑھے نبی صلی اللہ علیہ وسلم تے ساری کائنات تو افضل سن، تو کیا نبی پاک علیہ السلام نے ساری دنیا تے حکومت نہیں کی تھی؟ یہ صرف گل دنیا دی کیتی جا رہی ہے۔ اس واسطے میرے آقا دا نام اس لسٹ وچ نہیں آندا کیونکہ میرے آقا نے صرف دنیا تے حکومت نہیں کی تھی۔ میرے کریم آقا علیہ السلام نے ساری کائنات تے حکومت فرمائی۔ تو گرامی قدر حضرات، نمرود بادشاہ ایک رات ستا، اس نے خواب دیکھدا کی ہے کہ آسمان دیکھ ستارہ نمودار ہوئے اور اس ستارے دی روشنی اتنی زیادہ ہوئی کہ او دے نال چاند دے اس ستارے دی روشنی غالب آ گئی۔ چاند دی روشنی ختم ہوندی جا رہی ہے، اس ستارے دی روشنی ودی جا رہی۔ بادشاہ نے ایک عجیب خواب دیکھیا، ڈر کے اٹھ گیا۔ صبح جدو دن چڑھیا تو آیا اپنے دربار دے اندر۔ کتب تواریخ اور سیر والے لکھ دے نے کہ ایدے دربار دے اندر 400 وزیر ہر ٹائم بیٹھے رہندے سن۔ کتنے وزیر؟ 400 وزراء ایدے دربار چندے سن۔ پہلیاں جڑیاں کرسیاں ہوندیاں سن 400 وزراء دیاں، پھر 400 مشیر، اور انہاں تو پیچھے پھر سرکاری یہودیاں تے فائز جڑے بندے سن، جدو ایدہ دربار لگ دا سی وہ دربار پر جاندہ سی۔ اور ایک سائیڈ دے ہوتے 400 منجم، ستارہ شناس، نجومی، انہاں دیاں صفحہ ایک سائیڈ تے ادھے ادھر ہوندے سن 200 ادھر۔
جس رات اس تارا ویکھیا نا خواب رات بیتی جدو دن چڑھیا اپنے دربار ہی چایا تو آ کے بڑا افسردہ پریشان ہو کے اپنی کرسی تے بہ گیا جدو کرسی تے بیٹھا وزیران نے بھی دیکھیا مشیران نے بھی دیکھیا عام رعایا بھی دیکھیا نجومیہ نے بھی دیکھیا اج بادشاہ دا سر جھکیا ہویا ہے جڑا سب تو بڑا منجم سی نجومی انہیں کھڑے ہو کے دست بستہ بادشاہ نے کہنے لگا اے بادشاہ سلامت کی گل ہے آج کیوں پریشان ہو بادشاہ کہندا میں آج میں بڑا ایک عجیب خواب ویکھیا ہے انہوں نے کہا جناب دسو کیڑا خواب ویکھیا جیسی تہاڈی تعبیر دسنے ہیں بادشاہ نے آکھیا میں ویکھیا ہے کہ آسمان ہوتے ایک ستارہ طلوع ہوئے ہے ایک ستارہ نکلے ہے چمکے ہے اور اس ستارے دی چمک روشنی اتنی سی کہ اس روشنی دے اندر جڑا چن سی او دی روشنی ختم ہو گئی میں ایک خواب دیکھیا تے میں بڑا پریشان ہویا کہ کیسا عجیب ستارہ ہے جدے سامنے چن دی روشنی مک گئی مینوں اے دی تعبیر دسو 400 نجومی ایک حلقہ بنا کے ننج کر کے سارے ان حلقے دے وچ سارے بہ گئے اور جو انہوں نے کول منتر جنتر ایسا انہوں نے سٹنے شروع کیتے پڑھنے شروع کیتے سارے نجومیہ نے یک آواز ہو کے کیا بادشاہ جڑا تو خواب ویکھیا نا ساڑا علم نجوم دس رہے ہے کہ تو جتنی دیر تک حکومت کرنی سی تو کر لئی تیری حکومت دے دن گنے جا چکے نے کہا کیوں آکھنے لگا بادشاہ اے جڑا ستارہ طلوع ہے نا اے اس گلت بیان دلیل ہے کہ تیری حکومت دے دن گنے جا چکے تیری حکومت ہن ختم ہونا لی نے کہا وجہ انہوں نے کہا وجہ ہے ساڑا علم نجوم دس رہے ہے کہ ان قریب تیری سلطنت دے اندر ایک بچہ پیدا ہوئے گا تیری سلطنت ایک بچہ پیدا ہوئے گا جڑا تیری حکومت نو پاش پاش کر کے رکھ دے گا جدو بادشاہ نے جملہ سنیا نجومیہ دا کہنے لگا ایک گل دسو ذرا پھر ایک باری حساب لاؤ نا تے دسو کیا وہ بچہ پیدا ہو چکے ہیں انہوں نے کہا نہیں تیرے دسیا دے ہے وہ بچہ پیدا ہون والا ہے اور ساڑا علم نجوم دس رہے ہے کہ چند دنہ تو بعد وہ بچہ باپ دی پشت والوں ماں دے شکم والا منتقل ہو جائے گا بادشاہ نے اعلان کرا دیتا انہوں نے کیا اعلان کر دیو 4 مہینے تک کوئی بندہ اپنی عورت دے قریب نہ جائے اعلان ہو گیا سپاہی مقرر کر دیتے کہ کوئی بندہ اپنے کار نہ جائے سارے کاران چو باہر رہن لیکن گل لے وے جدو اللہ اپنا کام پورا کرن تے آوے لیقضی اللہ امرن کان مفعولا اللہ جدو کسے کام دا ارادہ کر لیندہ نا بس پھر پورا کر کے چھڑ دا انہاں دے پیرے لگے دے لگے رہ گئے انہاں دیاں سکیمہ بڑیاں رہ گئیاں اللہ رب العالمین دی طرفوں جڑا امر ہو چکے اسی وقت آیا حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے باپ حضرت سیدنا طارق کی نام ہے سارے بولو کی نام ہے سیدنا طارق تا الف را اور خا طارق رضی اللہ تعالی عنہ قرآن پاک جڑا اندر نا کہ حضرت ابراہیم علیہ السلام نے جب اپنے باپ آزر سے کہا اس باپ تو مراد باپ نہیں اس تو مراد آپ دا چچا ہے تمام مفسرین نے لکھے اور یاد رکھو حضور علیہ السلام دا ارشاد گرامی فرمایا میرا نور میری ماں آمنہ تو لے کے سیدنا آدم علیہ السلام تک اور میری ماں آمنہ تو لے کے سیدہ حوا تک میرے باپ عبداللہ تو لے کے سیدنا آدم علیہ السلام تک میرا نور پاک رحمہ وچوں تے پاک صلبہ وچوں ہندہ ہویا ایتھے تک آیا ہے فرمایا میرے جمیع ابا و اجداد کوئی بھی مشرک نہیں سن سب اللہ دی توحید دا اقرار کرنے والے سن آپ دے باپ جناب طارق رضی اللہ تعالی عنہ
انہاں دی صلب وچوں انہاں دی پشت مبارک دے وچوں نور پاک سیدنا ابراہیم علیہ السلام دی والدہ آپ دے مشکوے معلّہ وچ آیا. تقریباً 200-300 بندہ بیٹھا ہے. ماشاءاللہ بڑا پڑھا لکھا آج کل دور ہے. تو میں پوچھ سکنا کہ اس مجمع جو کسے بندے نے بھی پتا ہوئے کہ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ماں دا نا کی ہے؟ نہیں پتا. سنو یاد رکھیا جیسے حضرت ابراہیم علیہ السلام دے باپ دا نام ہے جناب طارق. بولو کی نام ہے؟ سارے بولو کی نام ہے؟ جناب طارق. اور ماں دا نام ہے جناب سیدہ اوفا. الف واو فا یا اور اتے کھڑا زبر اوفا. کی نام ہے آپ دی والدہ دا؟ سیدہ اوفا رضی اللہ تعالی عنہا. حضرت سیدہ اوفا دے بطن مبارک جدو سیدنا ابراہیم علیہ السلام دا نور پاک آیا. جس رات ابراہیم علیہ السلام دا نور پاک ماں دے شکم ولایا نا، اگلا دن ہویا تو جدو بادشاہ درباری چایا نا، بڑا دلچسپ واقعہ علماء نے لکھیا. فرماندے نے جدو بادشاہ اگلے دن اپنے درباری چایا دیکھدا کی ہے کہ نجومیاں دیاں دومیں لینا ادھر بھی اور ادھر بھی سارے سر جھکا کے بیٹھے، سر جھکائے ہوئے نے بیٹھے نے. بادشاہ نے کہا تو انہوں کی موت پہ گئی یہ سارے سر سٹے نے. انہوں نے کہا بادشاہ اسی سر تاں جھکائے نے، اسی بڑیاں کوششاں کی تھیاں نے کہ او بچے دی ولادت نہ ہوئے. لیکن بادشاہ آج راتی اساں آسمانہ تے ایک تارہ چڑھیا نواں بھیکھے ہے. او اس تارہ اس گل تے بیان دلیل ہے کہ اس بچے دا نور باپ دے شکم، باپ دے پشت والو ماں دے شکم والا منتقل ہو چکے ہیں. باپ دی پشت والو ماں دے شکم والا اس بچے دا نور منتقل ہو چکے ہیں. بادشاہ نے اعلان کرا دیتا، انہوں نے کہا اے سال دے اندر جتنے بچے پیدا ہون سب نو قتل کرا دیتا جائے، کوئی بچہ نہ بچے، سب نو قتل کرا دیو. پیرے لگ گئے. جس کارے چ بچہ پیدا ہوندہ ہے عورتاں رکھ دیتیاں گئیاں کہ گھر گھر جا کے پتہ کرو کدے کر بچہ پیدا ہوندہ ہے، جدے کر بچہ پیدا ہوئے انہوں قتل کر دیو. بچیاں انہوں چھڑ دیو، بچے پیدا انہوں قتل کر دیو. وقت گزردہ رہا، وقت گزردہ رہا. جدوں سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت با سعادت دا وقت قریب آیا نا، اللہ تعالیٰ نے حضرت سیدہ اوفا رضی اللہ تعالیٰ عنہا آپ دے دل وچ ایک گل نو القاء فرمایا. اے اوفا اگر تو بچے نو شہر وچ جنم دیتا تے محلے دے وچ جڑیاں بیبیاں گشت کر دیاں پھر دیاں نے، انہاں آ کے تیرے گھر دی تلاشی لے کے اس بچے نو لے جانا ہے تے انہوں قتل کر چھڑنا ہے. اس طرح کر تو اس بچے نو شہر وچ جنم نہیں دینا، شہر تو باہر ایک غار ہے اوتھے چلی جا. اللہ اکبر کبیرہ. اس غار چلی جا. سیدنا اوفا رضی اللہ تعالیٰ عنہا آپ اپنے گھروں اٹھیاں تے چل دیاں شہر تو باہر. ایک غار سی، اس غار بھی تشریف لے گئیں. الحمدللہ اللہ تعالیٰ نے اس عادت عطا فرمائی. وہ غار بھی میں بابل شہر چ ویکھی، اجے بھی وہ موجود ہے، باقاعدہ بڑا انہوں نے پیارا اتھے بنایا ہے پروگرام جڑے جاندے نے لوگ زیارت واسطے. سیدہ اوفا رضی اللہ تعالیٰ عنہ اس غار بھی چلیاں گئیاں. طریق غار، اندھیری غار، اور اللہ تو انہوں لے جائے. این سیڑھیاں اتر دیا بندہ ہے جاندہ، تقریباً 12 تو 14 سیڑھیاں نے اس غارے چترن واسطے. این تھلے جا کے پھر این اے سیڑ دے ہوتے اس تھلے پاسے جا کے غارے اندھیری غار، طریق غار. پر مورخین لکھ دینے جدو سیدہ اوفا رضی اللہ تعالیٰ عنہا اس غار بھی تشریف لے کے گئیاں نا، چوں ہی آپ نے قدم جا کے غار وچ رکھے، اللہ دے نبی جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے آئے. محبت نہ لاکھو درہ سارے ایک باری سبحان اللہ. پھر پیار نہ بولیے درہ ایک باری سارے سبحان اللہ. جدوں سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی ولادت باسعادت ہوئی ہے. جس ٹائم جناب خلیل اللہ علیہ السلام آپ اس کائنات دی اندر تشریف لے کے آئے نے، آپ دی دنیا تے جلوہ گری ہوندیاں سار علماء نے لکھی آئے. فرماندے نے آپ جدوں کائنات دی تشریف لے کے آئے، او غار جڑا طریق غار سی، جدوں اللہ دے نبی اس غار وچ آئے نے،
آپ دی پیشانی وچوں اجیاں نور دیاں لاٹاں نکلیاں نے سارا غار چمکن لگ پیا ہے سارا غار جگمگ جگمگ کرن لگ پیا ہے سارے غار دے اندر روشنی روشنی نور ہی نور ہو گیا میں کہا سجنا نور کیوں نہ ہووے اے نور والے دا امین جو تشریف لے آیا ہے سیدنا ابراہیم علیہ السلام اپنی ماں دی جدو گود وچائے سارا دن سیدہ اوفا رضی اللہ تعالی عنہ آپ غار وچ بیٹھیاں رہیاں کدی بچے دا منہ چم دیاں نے کدی پیشانی دے بوسا دے دیاں نے کدی ہتھاں نو بوسا دے دیاں نے جدو سارا دن گزری ہے جدو شام پئی ہے تو سیدنا ابراہیم علیہ السلام دی ماں دے ذہن وچ خیال آیا اگر میں رات بھی گھروں بار گزاری محلے والے نو شک ہو جائے گا آپ نے اپنے بیٹے ابراہیم علیہ السلام نو تنے تنہا کلے ابراہیم علیہ السلام نو اپنی گود وچوں انج اس غار دے وچ لٹا دیتا ہے آپ دی والدہ سیدہ اوفا نے ابراہیم علیہ السلام نو غار وچ لٹا کے کلیاں غار وچ پتر نو چھڑ کے سیدہ اوفا واپس آ گئیاں علماء کہنے نے جدو حضرت ابراہیم دی ماں ابراہیم علیہ السلام نو غار وچ رکھ کے واپس آئیاں نے اللہ قریب نے او جڑا غار دا دروازہ سی اتو ایک پتھر نو حکم دیتا اے پتھر اتو رڑ پتھر رڑے آئے آکے غار دے بوئے دے اگے لگ گئے آئے غار دے دروازے دے اگے آکے پتھر لگ گیا ہے ادھر اللہ رب العالمین نے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا ماں ویخ پتر نو چھڑ کے گھر چلی گئی ہے ہون اسی اللہ کل شیئن قدیران اے جبریل اے او سونا نبی ہے جدی پشت وچ میرے سونے نبی محمد دا نور پیا چمکا مار دائے اے جبریل چلنا ہون اس غار وچ تو چلا جا یا اللہ میں غار وچ جا کے کی کرا فرمایا جبریل جا ہون چیڑا کم ماں پئی کر دی سی اے پتر دی تربیت پئی کر دی سی پتر نال پیار پئی کر دی سی جبریل تو جا کے ابراہیم نو اپنی گود وچ لے لے ابراہیم علیہ السلام نو جا کے گود وچ اٹھا لے جناب جبریل آئے نے اور آ کے کیتا کیے ابراہیم علیہ السلام نو جبریل نے آ کے اپنی گود وچ اٹھایا کیسا سہانا ویلا ہوئے گا کیسا پیارا یہ مندر ہوئے گا جدو ابراہیم علیہ السلام نو جناب جبریل امین نے گود وچ اٹھایا تھوڑی دیر تو بعد جناب جبریل رون لگ پے جدو جناب جبریل روئے نے جناب حضرت ابراہیم روئے نے جناب جبریل نے حضرت ابراہیم علیہ السلام دا ہاتھ سجا پھڑیا ہے سجا ہاتھ پھڑ کے اے دوویں انگلاں ایک شہادت دی انگلی تے ایک اے وڈی انگلی اے دوویں انگلاں پھڑ کے ابراہیم دے منہ وچ دتیاں نے مفسرین کہندے نے جدوں جناب جبریل نے حضرت ابراہیم دیاں دوویں انگلیاں پھڑ کے منہ وچ دتیاں نے اللہ رب العالمین نے ایک انگلی وچوں دودھ جاری کر دیتا ہے دوسری وچوں شہد جاری فرما چھڑیا ہے ایک انگلی وچوں دودھ جاری ہو گیا دوسری وچوں شہد جاری ہو گیا ابراہیم علیہ السلام اپنی منہ دے وچ اپنی انگلاں رکھیاں پرورش ہو رہی ابراہیم علیہ السلام جدو رات پئی رات گزری دن چڑھیا جبریل امین واپس چلے گئے آپ دی والدہ جدو آئیاں نا اللہ دے حکم دے نال وہ جڑا پتھر غار دے بوئے دے گئے سی نا وہ پتھر پرا ہو گیا حضور حضرت ابراہیم دی والدہ غار اندر چلیاں گئی سارا دن پتر دے کول رہنیاں نے دودھ پلا دیاں نے جدو شام پہندی ہے پھر واپس چلی جاندیاں نے جدو جناب اوفا واپس آندیاں نے اللہ جبریل نو پھر غار وچ پہ چھڑدا ہے ان علماء کرام نے مختلف اقوال بیان فرمائے کہ ابراہیم علیہ السلام کتنی دیر تک کتنے سال تک اس غار دے وچ کلے رہے ایک مفسر فرماندے نے کہ ابراہیم علیہ السلام اس غار دے اندر 7 سال تک رہے کتنے سال تک سارے بولیے کتنے سال تک 7 سال تک ابراہیم علیہ السلام اس غار وچ کلے رہندے رہے والدہ آندی دودھ پلا کے شام نو چلی جاندی ایک روایت کہ ابراہیم علیہ السلام 13 سال تک غار وچ رہے ہولی ہولی نہیں محبت نہ بولیے رہے کوئی سبحان اللہ ابراہیم علیہ السلام آپ
دے کول جناب جبریل آندے نے چلے جاندے نے والدہ آندیاں نے چلیاں جاندیاں وقت گزردا رہا جدو ابراہیم علیہ السلام جوان ہو گئے مختلف روایات دے پیش نظر ایک روایت دے پیش نظر 13 سال عمر ایک روایت دے پیش نظر 7 سال اور ایک روایت دے پیش نظر 17 سال دی عمر جناب ابراہیم علیہ السلام دی تے کلے غار وچ رہندے نے ایک دن جناب اوفا نے اپنے بیٹے جناب ابراہیم علیہ السلام انگلی انج پھڑیا نال پتر آ کر چلی ہے ابراہیم علیہ السلام جدو گھر آئے نا اور تمام مورخین نے لکھیا کہ جدو جناب ابراہیم علیہ السلام دی ولادت ہوئی ہے نا آپ دی ولادت تو چند مہینے پہلے حضرت ابراہیم علیہ السلام دے والد جناب طارق رضی اللہ تعالیٰ عنہ انہوں دا وصال ہو چکے ہیں حضرت ابراہیم دی ولادت تو پہلے حضرت جناب طارق دا وصال ہو چکے ہیں جدو ابراہیم علیہ السلام اپنی ماں دے نال گھر آئے نا تو جناب اوفا نے اپنے دیور یعنی ابراہیم علیہ السلام دے چچا آزر نو کیا پائی جان اے توڑا پتیجہ ہے ابراہیم علیہ السلام انج کر کے اپنے چاچے والو ویکھیا چاچے نے پتیجے والو ویکھیا تمام مورخین نے لکھیا جدو سب تو پہلی ملاقات جناب ابراہیم علیہ السلام دی طارق نال اپنے چاچے آزر نال ہوئی نا پہلی ملاقات آزر دے نال تے ابراہیم علیہ السلام نے پہلی ملاقات ہوندے اپنے چاچے نو لاجواب کر کے رکھ دیتا کیونکہ آزر بت فروش سی بت تراش بھی سی بت فروش بھی سی بت کڑ کے بناندہ ہوندہ سی پتھر کڑ کے بت تیار کرنے اور بڑا چرچا سی بڑا شورا سی آزر دے بتان دا انہیں بت بنانے بھی تا بت بیچنے بھی پہلی ملاقات جدو ابراہیم علیہ السلام دی اپنے چاچے آزر نہ لوئی نا ابراہیم علیہ السلام کہنے نے چاچا جی ایک غلط دسو ہاں پتیجے پوچھ کیڑی گل ہے آپ کہنے نے چاچا جی یہ دسو میرا رب کیڑا ہے پہلا سوال چاچا جی دسو میرا رب کیڑا ہے آدھر کہندہ پتر تیرا رب میں ہاں ابراہیم علیہ السلام نے جو گل سنی آپ تھوڑے جب پریشان ہوئے چاچا جی میرا رب تسی ہو ہاں بیٹا میں ہاں تیرا رب اچھا تو چاچا جی تہاڈا رب کیڑا ہے تہاڈا رب کیڑا ہے آزر کہندہ پتر میرا رب نمرود ہے اچھا چاچا جی تہاڈا رب نمرود ہے تو چاچا جی نمرود دا رب کیڑا ہے نمرود دا رب کیڑا ہے آزر کہندہ پتر او فلانے بت خانے میں جڑا وڈا بت ہے نا او نمرود دا خدا ہے فلانا بت او نمرود دا بھی خدا ہے اچھا تو چاچا جی اس بت دا خدا کون ہے اس بت دا خدا کیڑا ہے آزر نے جدو انہا جملہ سنے نا وہ کہنا پتر ایڈی نکی جی عمر بڑیاں گلہ نہیں کری دیا چپ کر جا بچپن اندر پہلی ملاقات چی ابراہیم علیہ السلام نے چاچے نے دست دیتا چاچا جے تو بت تراش ہے نا جے تو بت فروش ہے تو یاد رکھی رب نے منو بت شکن بنا کے روانہ فرمایا میں بت توڑن واسطے آیا کائنات آدھر کہنا پتر باقی گلہ بعد اے میں خدا بنائے نے خدا جدو ایک چاچے جملہ بولیا نا میں خدا بنائے نے تو ابراہیم علیہ السلام مسکرا پہ آدھر نے چاچا ایک کیویں دے خدا نے جنہاں نو بندہ آپ بنائے اے خدا نے ہاں پتر اے میں خدا بنائے نے تو میرے بنائے ہوئے خداوند دا بڑا چرچہ ہے تو پتر انج کر اے خدا لے جا تو جا کے بازار وچ بیچ کے آ حضرت ابراہیم علیہ السلام آپ نے بتان دا ایک پریا ٹوکرا پر کے آپ لے کے ٹر پہ بازار تو بازار ہی چل دے ہاں اللہ دے نبی نے جڑے جملے بولے نا مورخین نے او جملیاں نوی کتاباں میں درج فرمایا سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام بازار بھی چل دے جاندے نے تو چل دیاں فرماندے نے من یشتری مالا یدر ولا ینفع آپ فرماندے نے لوگو او دسو تھوڑے وچوں کونے جڑا ایسے بت خریدے گا جڑا نہ نفع دے دینے نہ نقصان دے دینے
کون ہے تھانے وچوں جیڑا ایسے بت خریدے گا جیڑا نہ کوئی نفع دے سکدے نے نہ کوئی نقصان دے سکدے نے؟ ابراہیم علیہ السلام اے بت لے کے چل دیاں ایک چشمہ سی، چشمے دے قریبا پہنچ گئے، آپ نے جا کے ٹوکرا لا کے تھلے رکھیا، ویکھیا پانی ہے۔ ابراہیم علیہ السلام نے ایک بت نو پیراں والے پاسیوں چکیا ہے، چک کے انج کر کے تے پانی وچ دا منہ دے دیتا، تے پانی وچ منہ دے کے فرماند نے اشرب اشرب اشرب، وہ پانی پی لے، تینوں ترے لگی ہونی ہے، پانی پی لے پانی پی لے۔ تے آپ لوکاں ول ویکھ کے کہندے نے او لوگو آؤ آ ویکھو آ تھوڑا خدا ہے نا جنوں آندے ہو اے می پاندا ہے، ویکھو پانی وچ ڈب کے مر چلے آجے، اے لے لو اے لے لو اے اپنے خدا لے لو وچ بازاراں اے ہوکا دے وے تے پاک نبی ربانا آجا لوکو اوے بت خریدو او جس وچ جہنم جانا۔ ابراہیم علیہ السلام جدو انج کر دینا پانی نو کسی نے ڈبو دیتا پانی دے وچ بت نو، او کچھ دے ویکھ کے بچہ سمجھ کے نا ہس دے کولوں دی لنگ جاندے۔ ابراہیم علیہ السلام ایک گلی وچوں گزرے، آواز دیندے جا رہے ہیں لے لو بھئی اپنے بت لے لو جڑے نہ نفع دیندے نے نہ نقصان۔ ایک عورت نے اپنے گھر دی کھڑکی کھولی تے آواز دے کے آندی وے ابراہیم تیرا چاچا کتھے وے؟ آپ نے فرمایا کیوں؟ میں او دے کولوں خدا لینا ہے۔ آپ نے فرمایا تے میرے تو لے لے، آئے نہیں تیرے تو نہیں لینا۔ فرمایا کیوں؟ آئے تو ایدی کوئی تعریف ہی نہیں کردا کیوں بھی تسی اپنی ایمانداری دسو کو بندہ مرود ریڑی تے لا کے بیٹھا ہوئے تے آندا ہوئے آ جاؤ بھئی ترکے مرود لے لو، گلے سڑے لے لو، کانے لے لو، کدی کسے خرید لیں بولو تو صحیح او دا ہی لین گے نا جڑا کے آ جاؤ بھئی مٹھیائیاں لے لو، بیچ دے مرود پہ آندے کی نے اب مٹھیاں برفیاں لے لو، او دا ہی ہمیشہ بے قدر او نے کہا میں کی لواں تو دے دی تعریف ہی نہیں کردا۔ ابراہیم علیہ السلام نے فرمایا بچپن دا زمانہ سی، آپ مسکرا کے فرمان لگے بی بی تعریف تے تاں کرنا جے کرن دے قابل ہوئے دے، ایدی کی تعریف کراں؟ آپ نے فرمایا اچھا تے تو اے بت کیوں خریدنا چاہنی؟ آندھی میرے کول پہلا بھی ایک ہے سی تے فرمایا او کتھے؟ آندھی انہوں کو چوک کے لے گئے۔ کی آندھی انہوں کو چوک کے لے گئے۔ خلیل اللہ علیہ السلام مسکرا پہ فرمایا او کیسا خدا ہے جنہوں لوگ چوک کے لے جان؟ آپ نے فرمایا تینوں ایک خدا دا پتہ میں نہ دساں؟ ہائے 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 تینوں ایک خدا دا پتہ میں نہ دساں؟ آندھی دس۔ آپ نے فرمایا تینوں ایسے خدا دا پتہ دسنا جے تینوں بھوک لگی ہوئے تے تینوں روٹی بھی دے وے، جے تینوں کپڑیاں دی ضرورت ہوئے تے تینوں کپڑے بھی دے وے، جے تینوں پیاس لگی ہوئے تے تینوں پانی بھی دے وے، جے تینوں سواری دی ضرورت ہوئے تے تینوں سواری بھی دے وے۔ آکھن لگی او کیڑا خدا ہے، او کیڑا خدا ہے؟ خلیل اللہ علیہ السلام آپ نے فرمایا بی بی او خدا ہے جنہیں پوری کائنات نو تخلیق فرمایا ہوا ہے، جنہیں ساری کائنات نو تخلیق فرمایا ہے۔ خلیل اللہ علیہ السلام آپ دی تبلیغ سن کے نا اور بی بی متاثر ہوئی، انہیں کہا ابراہیم آج تو بعد میں بھی اسے خدا نو مننا گی جدہ تو ذکر پیا کرنا ہے۔ اچھا ابراہیم علیہ السلام نا لے کے ٹوکرا ہو جویں دا پرے ہے اسی لے کے ہمیں واپس آ گئے۔ شام نے جدو گھر آئے نا تے آپ دا چاچا آزر کہندا پتر یہ بیچے نہیں ہوں؟ آپ نے فرمایا چاچا جی آج کل مندہ بڑا ہے۔ کی ہے؟ بولو صحیح۔ چاچا جی آج کل مندہ ہی بڑا ہے، کیوں؟ چاچا جی کو خریدہ ہی نہیں، گاہک ہی کوئی نہیں۔ تو چاچا کی آندہ ہے پتر گاہک تے بڑے نے تینوں بیچن دا طریقہ نہیں۔ فرمایا چاچا جی کیوں؟ پتر تو انہاں دی تعریف ہی نہیں کردا۔ فرمایا چاچا جی دی تعریف کی کرا نہ تے سن دے نے بے ایمان، نہ اے بیندے نے، نہ اے بول دے نے۔ چاچا جی میں انہاں دی تعریف کی کراں؟ چاچے نے جدو آپ دا جملہ سنے آندہ اچھا تیریاں گلاں میں بڑیاں سنیاں نے، لاؤں ایک گل سن۔ فرمایا کی؟ آندہ آ جڑے بت پہنے ٹوکرے وچ اگر اے بت تیری رسالت دی دے دن گواہی، اگر اے بت تیری رسالت دی گواہی دے دینا تو میں انہوں خدا مننا گا جنہوں تو خدا مننا ہے۔ ایک باری محبت نہ سبحان اللہ کو آندھے
گرمی بڑی ہے اس وجہ تو تھوڑا جا آج محسوس نہ کرنا، کر بھی لو تو کوئی ٹینشن والی گل نہیں، کیونکہ آج تو 2 جمعے تو پہلے تقریر کر دیں ایک دم شدید درد ہوئی جی دی وجہ تو تھوڑا جا نا پریشانی کافی ساری ہوئی ہے، 2 ہفتے بڑے اوکھے جا گزارے تا آج تھوڑا جا تھلڑے لیول تے رہ کے گفتگو کر رہے ہیں انشاءاللہ تھوڑا جا ٹھیک ہوئے گا موسم تے پھر اونا نہ ہوئے کر دی کسی اور پاسے لگے جائیے، اس واسطے پورا گرمی بہت زیادہ سبحان اللہ ذرا پیار نہ لے کوریا کو۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نے فرمایا چاچا جی سوچ لو، آندھا پتر میں سوچ لے آئے اگر اے بت تیری رسالت دی گواہی دے دین کہ میں انہوں خدا من لواں گا جنہوں تو خدا مننے۔ ابراہیم علیہ السلام نے جدوں اپنے چاچے دا جملہ سنیا ہے کہ خلیل اللہ علیہ السلام نے انج ہاتھ اٹھائے نے رب دی بارگاہ وچ التجا کیتی ہے، عرضی پیش کیتی ہے، عرضی پیش کر کے جدوں انج خلیل اللہ علیہ السلام نے ہاتھ اپنے چہرے تے پھیرے نے، ہاتھ چہرے تے پھیرنے دی دے رہے اس پورے ٹوکرے وچ جننے بت پیسن سارے بلند آواز نال بول کے آدھنے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ۔ سارے بتاں نے کلمہ شریف پڑھنا شروع کر دیتا، جدو سارے بتاں کلمہ پڑھیا تو آذر کی آندہ اوئے ہوئے ہوئے میں تے بڑے بڑے جادوگر ویکھے سن بھائی، پر تیرا جادو تے ابراہیم بڑا ڈاڈا، تو تے پتھرانو بھی بلا چھڑے، تو تے پتھرانو بھی بلا چھڑے، انہاں بھی تیری گواہی دیتی۔ خلیل اللہ علیہ السلام وقت گزار دے رہے اپنے شہر بابل دے اندر، وقت گزر دا رہا آپ لوگوں نے تبلیغ کر دے رہے۔ اللہ تعالیٰ نے آپ دا ذکر پاک قرآن پاک دے اندر مختلف مقامات تے مختلف صورتاں دے اندر آپ دا ذکر کیتا ہے۔ چڑھ دی جوانی ابراہیم علیہ السلام دی، بلا دا حسن۔ ایک دن آپ بازار وچ کھڑے سن تے بابل شہر دے اندر کچھ لوگ بتاں دی پوجا کر دے سن، کچھ چاند دی پوجا کر دے سن، کچھ ستاریاں دی پوجا کر دے سن، کچھ سورج دی پوجا کر دے سن، تے کچھ نمرود دی پوجا کر دے سن، تے کچھ بندے ایسے سن جڑے اگ دی پوجا کر دے سن۔ جدو شام پئی نا پہلا جدو تارا چڑھیا تو جڑے تارے دی پوجا کرنا لے سن نا وہ آ کے سارے بار گلی وچ کھڑے ہو گئے جن کر کے تارے نو لگ پہ ویکھن۔ خلیل اللہ علیہ السلام آپ بھی اس مقام دے اتے آئے تے آ کے انج تارے نو ویکھیا تے تارے نو ویکھ کے جڑا جملہ جناب خلیل اللہ علیہ السلام نے بولیا اللہ نے اس جملے نو قرآن وچ نقل فرما چھڑیا۔ سارے محبت نہ بولیے ذرا کوئی سبحان اللہ۔ اللہ کریم فرماتا ہے فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَى كَوْكَبًا۔ جدو رات پئی نا رات تو جدو آپ نے ویکھا نا تارے نو تے تارے نو ویکھ کے خلیل اللہ علیہ السلام نے فرمایا قَالَ هَذَا رَبِّي، فرمایا کیا یہ میرا رب ہے؟ فرمایا کیا میرا رب ہے؟ فلما افلا، تو تھوڑی دیر تو بعد جدو تارا ڈوب گیا تو خلیل اللہ علیہ السلام نے فرمایا لا قال لا احب الافلین، فرمایا سن لو او جڑا ڈوب جائے وہ خدا نہیں جے ہو سکتا، جڑا ڈوب جائے ہو بولو ذرا جڑا ڈوب جائے ہو خدا نہیں ہو سکتا۔ جنہ نے تے پہلا جناب خلیل دا جملہ سنیا سی نا جدو فرمایا قال ھذا ربی میرا، وہ بڑے خوش ہوئے نا کہ واہ بھائی واہ بتاں دی اس نفی کیتی ویکھو تارے نو ویکھ کے آندا پیا بھی آ میرا رب ہے، کیا میرا رب ہے؟ تو لگدا اینو مان لیا۔ تو جدو ڈوب گیا آپ نے فرمایا لا احب الافلین، او جڑا ڈوب جائے جڑا چھپ جائے وہ رب نہیں ہو سکتا۔ تھوڑی دیر تو بعد جدو چند چڑھے آنا اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے چند دی پوجا کرنے والے بندے آ گئے۔ اللہ کریم فرماندا ہے فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ جدو
چن ویکھیا ہے خلیل اللہ علیہ السلام نے جدو چن نو چڑھیا ویکھیا ہے آپ نے ویکھ کے فرمایا او میری قوم کیا آ میرا رب ہے اللہ فرماندا ہے فلما افلا تے جدو چن بھی ڈوب گیا ہے تے خلیل اللہ علیہ السلام نے فرمایا قال لا علم یہدینی ربی لاکونن من القوم فرمایا اگر رب میرے نے مینوں ہدایت نہ دیتی ہوندی تے میں تو تواڈے نال کھوتے ہونا سی اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے وہ بھی مایوس ہو گئے چن دی پوجا کرنے والے مایوس ہو گئے رات مکی جدو دن چڑھے نا اللہ فرماندا ہے فلما رأى الشمس بازغة جدوں ویکھیا نا سورج نو آپ نے فرمایا قال ھذا ربی ھذا اکبر فرمایا میرا رب ہے وہ یہ تے بڑا بھی ہے وہ جڑے سورج دی پوجا کر انہاں کہ لو بھائی اگے دوواں دا انکار کیتا سو چند ابھی تے تاریاں دا بھی ایدا اقرار کردا تے نالے آندا پیا ھذا اکبر اے بڑا بھی ہے تو لہذا پتہ لگدا ہے اے من گیا جدو سارا دن گزریا نا تے جدوں پئی نا شام تے جدو سورج بھی ڈوبیا اللہ فرماندا ہے فلما افلت تے جدو سورج بھی ڈوب گیا آپ نے فرمایا قالا یا قوم انی بریء مما تشرکون فرمایا میری قوم سن لو آج جڑے تسی نکے نکے شرک کھلا رہے ہیں میں بری جے نہ تو میں نہیں جے ہے چند دی پوجا کرنے والا سورج دی پوجا کرنے والا تاریاں دی پوجا کرنے والا فرمایا میں دی پوجا نہیں کردا قوم والے سارے کٹھے ہو گئے انہاں کہا ابراہیم نہ تو چند نو مننا ہے نہ تو سورج نو نہ تاریاں نو تے دس تیرا رب کیڑا ہے آئے ہائے دس تیرا رب کیڑا ہے ہن خلیل اللہ علیہ السلام دی گل سننا اللہ دے نبی جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نے فرمایا سن لو میرے تو پوچھ دیو میرا رب کیڑا ہے سنو فرمایا انی وجہت وجہیا للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین فرمایا میرے تو پوچھن رہے ہو میرا رب کیڑا ہے فرمایا میرا رب ہوئے جنہیں زمین و آسمان نو بنا دیتا ہے تو فرمایا میں مشرک نہیں ہوں میں صرف رب العالمین دی عبادت کرنے والا ہوں میں صرف رب العالمین دی عبادت کرنے والا ہوں سورج والے نے بھی جواب دے دیتا چند والے نے ستارے سب نے جواب دیتا کچھ دنوں تو بعد بابل شہر تو باہر ایک میلہ لگدا سی سالانہ میلہ کی لگدا سی بولو سی کی لگدا سی ایک میلہ سال بعد اس میلے وچ ہوندا کی سی کبڈی کشتیاں دوڑاں کتیاں دیاں دوڑاں کوڑیاں دیاں دوڑاں وغیرہ وغیرہ جو کچھ آج تواڈے پاکستان دے وچ ثقافت دے نام نال ہو رہا ہے نا یہ سارا کچھ نمرود دے دور چوندا ہے 10ویں دی کلاس وچ غالباً 9ویں یا 10ویں دی کتاب وچ انگلش دے وچ دی کلچرل ہیریٹیج آف پاکستان دا ثقافتی ورثہ تو دے وچ انہاں ساریاں چیزاں ذکر کیتا جاندا ہے کبڈیاں کشتیاں کتیاں دی دوڑ کوڑیاں دی دوڑ یہ سارا کچھ نمرود دے دور چوندا سی یاد رکھو ایک اہل سنت و جماعت دا ادنا خادم ہون دی حیثیت نال عرض کرنا چاہنا آج جڑا لفظ رکھتا جانا میلہ ٹھیلا اب بزرگان دے عرس دے ہوتے بھی تے جا کے جو غیر شرعی حرکات ہوندیاں نے ساڈا اہل سنت دا انہاں نال کوئی تعلق نہیں ساڈے سنی علماء بھی اس بارے کافی تگو دو کر رہے ہیں لیکن کئی آستانے ایسے نے جتھے بڑے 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 مگر مچھ بہ گئے وہ انہاں چیزاں نو پیچھے نہیں ہون دیندے کیوں نہیں ہون دیندے وہ آندے جے اے ڈکیا تے رش مک جانا ہے رش مک جائے گا لہذا یہ چیزاں اسلام میں جائز نہیں ابراہیم علیہ السلام نو قوم والے کہتے ہیں ابراہیم میلہ لگ رہا ہے یار تو چل چلیے بڑی بڑی دوروں دنیا ہوئے گی خلیل اللہ علیہ السلام آپ نے انج نگاہ چکی آسمان وال اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے فَنَّظَرَ نَظَرَةً فِي النُّجُومِ آپ نے انج نظر چکی آسمان وال تھے آسمان وال نظر اٹھا کے نا آپ نے فرمایا فَقَالَ إِنِّي سَقِيمٌ
فرمایا بھی تسی جاؤ میں بیزار ہاں. کی فرمایا؟ بولو تسی جاؤ میں. فقال انی سقیم، فرمایا میں بیزار ہاں تسی جاؤ. انہاں دے نزدیک یہ سی کہ اس دور جڑا بندہ انج تاریاں والوں ویکھ کے آندا سی نا انی سقیم کہ بھئی میں بیمار ہاں، وہ سمجھتے سن انہوں کو بڑی بڑی بیماری لگن والی ہے تاں نہیں اے جاندا پیا. انہاں جدوں خلیل اللہ دا جملہ سنیا نا انی سقیم، آپ نے فرمایا میں بیزار. اصل آپ تے اس گلوں نہیں سی فرمایا کہ میں بیمار ہاں یا کو مینوں کو بیماری آن والی. آپ نے تے در حقیقت وہ فرمایا سی جڑے کم تسی جان رہے ہو نا اللہ دا نبی انہاں میلیاں ٹھیلیاں وچ جاندا نہیں. آپ نے اس بارے فرمایا انی سقیم میں بیزار ہاں. انہاں فرمایا آ جاؤ بھئی آ جاؤ چلیے اسی اے تے بیمار جے رہن دیو. جدوں او جا رہے سن اللہ دے نبی خلیل اللہ علیہ السلام نے انج قوم والے نو جاندیاں ویکھیا تے آپ نے ویکھ کے فرمایا او میری قوم او سارے ٹر چلے ہو تے اپنے خداواں نو کلیاں چھڑ چلے ہو. آج تسی جدوں آؤ گے نا تے خدا دی قسم ویکھیا جے تواڈے خداواں نال میں چنگی طرح نبڑ لے آونا جے. تواڈے خداواں نال میں نبڑ چکا ہواں گا. قوم ساری چلی گئی میلے وچ تے خلیل اللہ علیہ السلام آپ اس کمرے وچ آئے جتھے سارے بت نہ ٹنگے سن تے بڑے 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 بت بنا کے چار چفیرے دیواراں ٹنگے تے ایک سب تو بڑا بت سی جڑا مین انہاں رکھیا سی بڑا بت انہوں ٹنگیا سامنے. تے خلیل اللہ علیہ السلام نے میری طرف دیکھو انج موڑے تے رکھیا کوڑا موڑے تے رکھیا لے کے اللہ دے نبی سدھے اس بت خانے وچ آئے تے آگے خلیل اللہ علیہ السلام نے ویکھیا وہ سارا کمرہ بہترین کھانیاں دے نال بھریا پیا کھانے ہی کھانے بڑے پہن. تو خلیل اللہ علیہ السلام نے چار چفیرے نظر ماری کوئی سونے دا بت کوئی چاندی دا کوئی پتل دا کوئی تانبے دا کوئی سلور دا کوئی سونے دا کوئی لوہے دا کوئی پتھر دا کوئی کسی چیز دا سارا کمرہ بتان دے نال پریا. خلیل اللہ علیہ السلام نے این جدو بت اٹھایا نا اپنا کوڑا اٹھا کے اللہ دا نعرہ ماریا کسے بت دا نک لا کے سٹ دیتا کسے دی لت لا کے سٹ دیتی کسے دا کان وڈ دیتا کسے دی اکھ کٹ دیتی. پورا بت خانہ ابراہیم علیہ السلام نے داستان عبرت بنا دیتا. سارا بت خانہ پاش پاش کر دیتا سارے نو وڈ ٹک دیتا. اللہ فرمانا فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرَ اللَّهُمْ فرمایا سب بت خانہ توڑ دیتا مگر جڑا وڈا سی نا انہوں کچھ نہیں آکھیا. آپ نے او بت لے کے نا وڈے او کوڑا وڈے بت دے رکھ دیتا موڑے دے ہوتے تے آپ نے فرمایا جدوں یہ واپس ہون گے نا تے ویکھن گے تے آکھن گے وڈے خدا نے نکیاں دا بیڑا گرک کر دیتا ہے. اور تفسیران لکھیا جدوں شام نو واپس آئے نا تے وہ شراباں پیتیاں تے جدوں اندر وڑے تے چار چفیرے نظر ماری تے ویکھدے نے واقعی تے جدوں سامنے وڈے بوتے نظر پئی نا آندے نے لگدا ہے وڈے خداراں نے نکے نکے شریکاں نو مار دیتا ہے. شریکاں نو مار جدوں وہ شراب دا نشہ اتریا نا تے ویکھدے نے سارے تے بول کے کی آندے نے وہ ویکھو کیڑا ظالم ہے معاذ اللہ جڑا ساڈے بتاں دا یہ حال کر گیا ہے. وہ بڑا بڑا ظالم ہے قرآن پاک دے الفاظ نے جدا ترجمہ کر رہے ہیں وہ کیڑا جڑا ساڈے بتاں دا یہ حال کر گیا ہے. اللہ کریم قرآن پاک جچات فرماندا ہے سوچ دے رہے سوچ سوچ کے بچوں کچھ بولے ہو آکھن لگے ہاں یاد آیا ستائیں یذکرہم یقال لہو ابراہیم. آندے نے یاد آیا ساڑھے پورے شہر ہر بندہ تے انہاں نو ماندا ہے عبادت کردا ہے. پورے بابل شہر اکو بندہ جڑا انہاں دی مخالفت کردا ہے او دا نام ابراہیم ہے. بادشاہ تک اطلاع پہنچ گئی نمرود تک جناب وہ ساڑھے بتاں نو کوئی پاش پاش کر گئے. کون ہے انہاں کہا جی وہ ابراہیم ہے. انہاں کہا لیاؤ گرفتار کر کے خلیل اللہ علیہ السلام نو ہتھاں وچ ہتھکڑیاں پیراں وچ بیڑیاں گلے وچ توق تے زنجیراں پا کے جدوں لیاندا نا نمرود دے سامنے. ہن سنیا جے نمرود دے جدوں سامنے خلیل اللہ علیہ السلام پہنچے تے نمرود ویکھ کے کہنے لگا ہاں بھائی ابراہیم ایتھے کچھ لوگ مینوں رب مندے نے کچھ بتاں نو رب مندے نے کچھ چاند نو کچھ سورج نو کچھ ستاریاں نو رب مندے نے تے تو کینوں رب ماننا ہے کنوں رب ماننا ہے. ابراہیم علیہ السلام نے جڑا جواب دیتا اللہ نے اس جواب نو بھی قرآن چ نقل فرما چڑھیا. محبت نہ سارے بولیے ذرا ایک بار سبحان اللہ.
اللہ کریم فرماتا ہے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک. اللہ فرماندا ہے اے محبوب کیا تساں انہوں نہیں ویکھیا جیڑا میرے بندے ابراہیم نال لڑ پیا؟ گل کی سی؟ فرمایا گل یہ نہیں سی کہ اللہ نے انہوں ملک دے چھڑیا سی. یہ تو پائی آبا دے بھی پتہ لگا بعد دفعہ دولت بندے دا دماغ بگاڑ بھی چھڑ دی. اللہ فرماندا وجہ کی سی میرے بندے نال کیوں لڑیا؟ فرمایا ان آتاہ اللہ الملک کہ اللہ نے انہوں ملک دیتا سی. تے بول کے آکھن لگا ابراہیم کیڑا تیرا رب؟ تو خلیل اللہ علیہ السلام نے فرمایا سونو نمرودا میرے رب دا پوچھے ہی. خلیل اللہ علیہ السلام نے فرمایا سن لے میرے رب دا پوچھے ہی تے سن ربی الذی یحیی و یمیت. فرمایا سن میرا رب ہوے جڑا زندگی عطا کر دے جڑا موت طاری کر دے. آپ نے فرمایا میرا رب ہوے جڑا موت دیندا ہے زندگی عطا کر دے. تے نمرود بول کے آکھن لگا انا قال انا احیی و امیت انا بے شک میں بھی زندہ کر لینا وا میں بھی مار لینا وا. فرمایا کیویں؟ روایات چاہندا نے دو قیدی منگوائے ایک نو قتل ایک نو موت دا حکم سی ایک نو آزادی دا حکم سی. بادشاہ نے آکھیا جنہیں آزاد ہونا سی اینو پھانسی تے لٹکا دیو جنہیں پھانسی تے لٹکنا سی اونو آزاد کر دیو. ہس کے آندا ویکھ ابراہیم جنہیں مرنا سی اونو زندہ کر چھڑے تے جنہیں زندہ ہونا سی اونو مار چھڑے. خلیل اللہ علیہ السلام مسکرا کے فرماندے نے ظالما تو سمجھیا ہی نہیں اے زندگی دینا تے موت طاری کرنا اے رب العالمین دا کام ہے. خلیل اللہ علیہ السلام نے جدوں ویکھیا اے تے انہیں ایک گل کر دیتی ہے آپ نے فرمایا سن میرا رب ہوے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ فَبُخِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ. آپ نے فرمایا سن نمرود میرا رب ہوے جڑا روز ادھروں سورج چاڑ دا تے ادھر ڈوب دا. تے جے تو رب ہے نا تے انج کر آج لاندے والو چاڑ کے چڑھ دے والے ڈوب کے وخا دے. اللہ فرماندا جدو خلیل اللہ علیہ السلام نے جملہ بولیا نا فَبُہِتَ الَّذِي کافر کافر مبہوت ہو گیا. پنجابی جنج ترجمہ کرو جدو خلیل اللہ علیہ السلام فرمایا جے توں رب ہے نا کہ آج لاندے ہو چاڑ کے چڑھ دے ڈوب. فَبُہِتَ الَّذِي کافر کافر دے توڑتے اٹھ گئے حواس باختہ ہو گیا. روایات چاہتا ہے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ یہ تے میدان مناظرہ سی نا گل ہندی سی پئی کہ خلیل اللہ علیہ السلام نے بڑا پوائنٹ رکھیا کہ جے توں رب تے آج ادھروں چاڑ کے ادھر ڈوب. تے یا رسول اللہ وہ میدان مناظرہ سی اگر نمرود ہی کیا چھڑ دا ابراہیم ادھروں تے میں چاڑنا تو اپنے رب نو آنکھا جلان دیو چاڑ کے بخا. تے آقا پھر کی ہونا سی؟ میرے کریم آقا نے فرمایا میرے صحابہ جدوں خلیل اللہ علیہ السلام نے ایک جملہ آکھیا سی نا کہ میرا رب ہوئے جڑا روز ادھروں سورج چاڑ کے تھے ادھر ڈوب دا ہے تو جے توں رب تھے آج ادھروں چاڑ کے ادھر ڈوب. اس ٹائم اللہ تعالیٰ نے جناب جبریل نو حضرت ابراہیم دے قدمہ دے وچ کھلا رہا ہویا سی قدمہ کل کھلا رہا سی. خلیل اللہ اے میدان مناظرہ سونیا اگر اس بئیمان آج اے آکھیا نا کہ ادھروں تے میں چاڑنا تو اپنے رب نو آکھ کہ لاندیوں چاڑ کے چڑھ دے ڈوب تے خلیل فکر نہ کری تیری رضا دی خاطر سونیا سی لاندیوں دی چاڑ کے وکھا چھڑا. لہون ایک میں تھے ذوق دی گل کرنا چاہنا توجہ او اے تے خلیل اللہ سننا خلیل اللہ علیہ السلام سن اگر ہندہ تے پھر انج کر دے تو ذرا کتب تواریخ اور سیر دا مطالعہ کر جدو صحابہ دے مقام تے مولا علی دا پاٹ سی
ہائے ہائے مولا علی دا پٹ سی تے میرے نبی دا سر سی تے مولا علی دی اثر قضا ہو چلی سی تے میرے نبی علیہ السلام آپ آرام کر رہا سن مولا علی دے پٹاں دے سر رکھ کے تے حضرت مولا علی شیر خدا آپ دی آنکھاں چوں آنسو نکلے تے میرے نبی نے فرمایا علی کیوں روئے ہیں؟ عرض کی سونے عصر دی نماز ٹر گئی۔ میرے نبی نے فرمایا علی قضا پڑھنی ہے کہ ادا؟ عرض کی سونے جے تواڈے ہوندیاں علی قضا کر لئی تے قیامت تک لوکی آکھن گے میرا نعرہ مارنا لینا کہنا علی نبی دے ہوندیاں قضا پڑھدا رہیا اسی کٹھیاں کر لیں گے۔ سونے قضا نہیں پڑھنی ادا ہی پڑھنی ہے تے میرے نبی نے انج ہتھ چوک کے آکھیا سی اللہم ان علیٰ فی طاعتک و طاعت رسولک فردد علیہ الشمس، یا اللہ اے علی میرا تیری اطاعت کر رہا سی نالے تیرے رسول دی اطاعت کر رہا سی، یا اللہ علی واسطے سورج نو واپس پلٹا، او جیڑا کم ہجے ہونا سی پتہ نہیں سورج ادھروں چڑھنا سی کہ نہیں، جیڑا کم ہجے تک مسرود سی میرے نبی نے مقام صحابہ دے لیندے والوں سورج دوبارہ سرے چاڑ کے پھر وقا چڑھے آ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں ابراہیم علیہ السلام آپ نے فرمایا میرا رب ہوئے جڑا روز چڑھ دے ادھر سورج چاڑ دا ادھر ڈوب دا لیندے وال یا تو رب ہے تو لاندے ہو چاڑ کے چڑھ دے ڈوب مبوط ہو گیا اللہ جواب ہو گیا وچوں کچھ بندے بولے ہونا کیا جناب ایدی سزائی کوئی ہے حرکوہو وانصرو آلہتکم ان کنتم فائلین آکھا لگے جنی جلدی ہو سکتا ہے اینو جلا دیو حرکوہو اینو ساڑ دیو وانصرو آلہتکم کہ اپنے خداوند دی مدد کرو ان کنتم فائلین اگر کچھ کرنا چاہندے ہو تو اینو جلا دیو ابراہیم علیہ السلام مسکرا پہ فرمایا او کافرو تسی سارے اپنے خداواں دی مدد کرو گے تو تاں تواڈے خدا بچن گے کیسے تواڈے خدا نے فرمایا اگر میرا خدا چاہے تو میری حفاظت فرما سکتا ہے۔ بہت طویل واقعات رہے ابراہیم علیہ السلام دے نعرے نمرود میں جان دے لیکن میں دو چار جملیاں وچ گل مکا کے تے بات نو وائنڈ اپ کرنا چاہنا۔ بادشاہ نے اعلان کیتا بھئی جدے کول جنی ہمت ہے نا لکڑیاں کٹھیاں کرو، ایک چار دیواری بنائی گئی او دے وچ لکڑیاں سٹ دے رہے، ایک روایت پیش نظر 40 دن تک لکڑیاں کٹھیاں کیتیاں گئیاں، ایک روایت ایک مہینہ لکڑیاں کٹھیاں کیتیاں گئیاں، ایک روایت ہے کہ 6 مہینے تک لکڑیاں کٹھیاں کر دے رہے، 6 مہینے پوری قوم پوری مشینری لگی رہی لکڑیاں اکٹھیاں کرنتے جدوں انہوں آگ لگائی نا آگ اتنی تیز سی کہ کئی میل دور تک اس آگ دی آواز دور تک جاندی سی سپاہی آکھن لگے بادشاہ ایڈی سخت آگے دا سیک ایڈی دور تک جا رہے ہیں ابراہیم نو کیویں سٹاں گے ایک منجنیق تیار کی تھی او دے وچ پا کے ابراہیم علیہ السلام نے جدوں آگ وچ ہلارا دین لگے نا اس ٹائم اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام دے کول فرشتے آئے پانی والے ہوا والے یا نبی اللہ اجازت دیو اسی می پا کے آگ بجھا دینے ہیں فرمایا تسی چلے جاؤ سارے فرشتے آئے فرمایا چلے جاؤ آخر جناب جبریل آئے حضور میں تو اڈی بارگاہ بھی چاہیاں حضور منو حکم دیو میں آگ چوکے نہ دے اتے سوٹ دینا فرمایا نہیں یا نبی اللہ پھر تسی آگ والے جا رہے ہو تھوڑا جا فاصلہ رہ گیا ہون ادھروں ہلارا دے دیتا گیا ادھر آگے تے ادھر خلیل اللہ علیہ السلام اس منجنیق کی چون نکل چکے نے درمیان جناب جبریل دا رابطہ ہو رہے ہیں کہ جناب تسی عرض کرو اللہ دی بارگاہ جب منو نہیں کہنا تے اللہ نہیں عرض کر دے ہو خلیل اللہ علیہ السلام نے فرمایا گل سن جبریل میں آگے وچ جا رہے ہیں 10 میرے رب نو نہیں پتا ہائے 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 ایتھے کچھ بیلی نا جی کچھ بیلی وہ ایک اعتراض کر دے ویکھو جی اللہ دے نبی سن انہوں نے کسے دے کولوں مدد نہیں لئی میں کیا اگر اللہ تو علاوہ کوئی مدد اور نہ کر سکدا ہوندا تے فرشتے کیوں آئے سن
تے فرشتے اللہ دی اجازت نال آئے سن تے اللہ فرما چھڑدا خبردار فرشتہ تانوں نہیں پتا مددگار تے کلا میں تسی مشرک بننا چاہندے ہو مدد کر کے انج نہیں کیا تے خلیل اللہ علیہ السلام نو جناب جبریل کہہ رہے ہیں جناب جے مینوں نہیں کچھ کہنا تے اللہ نو ہی کہو تے ابراہیم علیہ السلام نے فرمایا جانتا ہے میں میرا وہ رب جلیل کہ اب آگ میں پڑتا ہے اس کا خلیل فرمایا جبریل تو پیچھے ہو جا میں جانا تے میرا رب جانے اللہ میں جانا تے میرا رب جانے جدو آگ وچ ہلارا دے دیتا گیا ابراہیم علیہ السلام آگ دے سنٹر جا کے خلیل اللہ علیہ السلام آپ جدو جا کے لگے نا ڈگن اللہ تعالیٰ فرمایا جبریل یا اللہ حکم فرمایا میرے نبی نو اپنے پران تے اٹھا لائے آئے ہائے ہائے پران تے اٹھا کے انج خلیل اللہ علیہ السلام نو آگ دے بچ بٹھا دیتا اے آگ لگی چارج پھیرے سینٹر خلیل اللہ علیہ السلام بیٹھے نے اللہ دا ذکر کر رہے ہیں تو مفسرین کرام نے فرمایا جڑی چھپکلی ہے نا چھپکلی بخاری شریف حدیث مبارک ہے آقا کریم علیہ السلام فرماندے نے چھپکلی نو مارو کی فرمایا چھپکلی نو اینو قتل کرو آقا وجہ فرمایا دی وجہ ہے جدو ابراہیم علیہ السلام نو آگے سٹیا گیا سی تو اے پھوکا مار کے آگ تیز کر دی اے آگ نو تیز کر دی سی لہذا اس نو قتل کرو اینو قتل کرنے دا حکم ہے مارنے دا حکم ہے چھپکلی نو دوسری بات ایک پرندہ چھوٹا جیا اپنی چونج وچ پانی لے کے ہائے ہائے چونج وچ پانی لے کے نا اڈیا پرندہ اتے بہت اونچائی تے جا کے نا انہیں چونج وچ جڑا پانی دا قطرہ سی انہوں تھلے سٹیا پھر ویکھدا ہے کہ انہیں کو پانی نال ایڈی وڈی آگ تے نہیں نہ بجھنی انہیں آکھیا آگ تے نہیں بجھنی تے لہذا تو او تے کام کر سکنا نا جڑا خلیل نال ہو رہا ہے انہیں اپنے پرانو ٹلیاں چھڑ دیتا انج کر کے اتو انج آرے اگبل اللہ کریم نے فرمایا جبریل یا اللہ حکم فرمایا جلدی کر جا کے اس پرندے نو اپنے پران تے اٹھا اس پرندے نو اپنے پران تے اٹھا جبریل آئے آ کے پرندے نو اٹھایا وہ پرندے اس پرندے نو فارسی زبان کہندے نے ہزار داستان پرندہ ہزار داستان پرندہ تے ساڑی زبان چونو بلبل بھی کیا جاندہ ہے فارسی چونو ہزار داستان پرندہ کہنے اللہ کریم دے پیارے فرشتے جناب جبریل نے پوچھے اے پرندے دس ایکیپ کردہ پیاس ہیں پرندہ بول کے آندہ پیارے جبریل میں ویکھے اللہ دے خلیل نو آگے وچ سٹ دیتا گیا ہے میں اپنے منہ وچ پانی لے کے آیا جدو پانی دا قطرہ سٹیا ہے میں ویکھے آگ تے بجھ نہیں سکدی میرے دل وچوں آواز اٹھی او پرندیا تیری پانی دے نال جڑا منہ وچوں سٹیا ہی اے دے نال آگ تے تو بجھا نہیں سکدا البتہ تو او کم تے کر سکنا ہے نا جڑا کم اللہ دے نبی نال ہو رہا ہے مقصد کی اللہ دا نبی اگ وچ گیا ہے کہ تمہیں اگ وچ چلا جا اے جبریل بس اے سوچ کے میں اپنے پرانو ٹھلیاں چھڑ دیتا ہے کہ میں اتوں اگ والا رہا سا کہ میں نہیں اگ وچ چلا جانا وا اللہ کریم نے فرمایا جبریل اس پرندے نو پوچھ اے پرندیا سانو تیری یہ ادا بڑی چنگی لگی ہے سانو تیری یہ محبت اللہ دے نبی نال بڑی چنگی لگی ہے دس تیری مرضی کی ہے دس تیری تمنا کی ہے دس تیری خواہش کی ہے پرندہ بول کے آندہ اے سید الملائکہ جبریل میں سنے ہیں اللہ دے 1000 صفاتی نام نے اونا نامہ وچوں 100 نام انہوں زبانی ہوندہ ہے کہ میں اللہ دے نا دی مالا جپدہ رہنا ہاں اگر میری اے نوکری اللہ نو پسند ہے کہ اللہ پہ پوچھدا ہے میری تمنا کی ہے کہ اللہ دی بارگاہ وچ جبریل عرض کرو میری تمنا ہے وے اللہ دے جڑے 1000 نانے منو زبانی آ جان میں اللہ دے نامہ دی ہر ٹیم مالا ہی جپدا رہنا چاہتا اللہ تعالیٰ نے فرمایا جبریل اس پرندے نو کو تیری تھانو اے دعا منظور ہے اللہ نے اس پرندے نو 1000 اپنے نام سکھا دیتے تا جدو نام سکھائے نے ادھر زمین تے خلیل اللہ علیہ السلام آگ وچ نے چاٹ پھر آگ پئی ہوئی ہے جتھے اللہ دا
نبی بیٹھا ہے اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے اے باغ و بہار ہے اوتھے بوٹے لگے ہوئے نے پھلاں دے بوٹے خوشبو والے بوٹے لگے ہوئے نے کہ اس پرندے نو جبریل نے لیا کے اس باغ وچ بٹھایا ہے جتھے اللہ دا خلیل بیٹھا ہے سامنے خلیل بے کے اللہ دا ذکر پہ کر دینے اس باغ وچ جتھے خلیل بے کے اللہ دا ذکر کر دے سن اونا بوٹیاں دے وچوں ایک بوٹے تے بے کے او پرندہ رب دیاں شانہ پہ بیان کردہ ہے روایات چاہندہ جدو کئی دن بیت گئے کئی دن گزر گئے ایک دن نمرود دی بیٹی جدا نام زغفہ یا رازہ او اپنے باپ نو کہن دیئے ابا کئی دن ہو گئے نے ابراہیم نو آگے وچ سٹیاں ہویا آج میرا دل کردہ ہے میں اس بندے دا نظارہ کرا جنہوں آگے وچ سٹیا گیا ہے انہیں کیا ٹھیک ہے اس آگے دے بالکل قریب ایک بڑی اچھی دیوار بنائی گئی او دے اتے سیڑھیاں لا کے جدو نمرود بھی اتے چڑھیا ہے او دی بیٹی بھی اتے چڑھی ہے سامنے جدو نظر پئی ہے ویکھیا خلیل اللہ علیہ السلام بے کے اللہ دا ذکر پہ کر دینے قریب او پرندہ بے کے اللہ دیاں تقدیساں پہ بیان کر دے کہ لڑکی بول کے دی ابراہیم اے دس تینو اس آگ نے جلایا نہیں تینو اس آگ نے ساڑیا نہیں خلیل اللہ علیہ السلام نے فرمایا بیٹی سن لے میں جس رب نو مننا وا اس رب نے منو اس آگ وچوں بچا لیا ہے کہ لڑکی بول کے دی خلیل اللہ اگر میں بھی تھوڑے کل آنا چاہواں کہ دسو کی میں آواں فرمایا بیٹی تم ہی پکار لے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ بیٹی تو بھی کلمہ پکار جدو نمرود دی بیٹی نے جناب خلیل دا جملہ سنی ہے لڑکی دیوار تے چڑھ کے اتوں چھال ماری ہے جب پکار کی آندھی ہے ایویں بابل اے کوڑے میرے تے جھوٹا شور مچا وہ سچا رب خلیل اللہ دا سچا رب خلیل اللہ دا جس اے باغ لگایا خلیل اللہ علیہ السلام آپ دیکھو وہ لڑکی بھی آگئی کوئی چوٹ نہیں پہنچی کوئی تکلیف نہیں بالکل خلیل اللہ علیہ السلام نے سامنے آئی گرامی قدر حضرات خلیل اللہ علیہ السلام اس آگے بچوں نکلے اگے پھر کیڑے علاقے گئے انشاءاللہ اگلے سال عرض کرانگا اللہ میری تھوڑی حاضری قبول و منظور